اقبال فرماتے ہیں یہ فیضان نظر تھا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی اسی ابراہیم دی بارگاہ وچ عرض کرنے ہیں اے ابراہیم سانو اس گل دا جواب دے دیو پتر بھی صاحب دیا ملیا ہوئے پچھلی عمرہ رب نے پتر عطا کیتا ہوئے اور رب دی راہ تے قربان کرنے واسطے تیار ہو جاؤ قرآن اس بات کا جواب دیتا ہے فرمایا والذین آمنوا اشد حبا للہ جڑے او دے پیارے نے اور رب نال شدید محبت کر دینے رب نال شدید محبت کر دینے ابراہیم علیہ السلام نے جدو اپنے پتر نو زمین تے لٹایا وہ ساری گل کیتی پتر نے عرض کیتی ابا جی ان قریب تسی مینوں صبر والا پاؤ گے جدو الٹا لٹایا چھری چلان لگے تے بیٹا عرض کردا ہے ابا جی رک جاؤ ابراہیم پاک فرماتے ہیں بیٹا ڈر گیا میں اسماعیل عرض کر دے رہے ابا جی اے نبیاں دیاں اولاداں اگے کبھی ڈریاں نے جڑیاں ہن ڈر جان گیاں ابا جی میں ڈریا نہیں جدو زمین تے تسی مینوں الٹا لٹایا رب نے سارے پردے چاک کر دتے نے میں ویکھیا کہ میری اس قربانی نو رب دے فرشتے بھی پہویندے نے میری اس قربانی نو پورا بھی پیاں ویندیاں نے میری اس قربانی نو رضوان جنت بھی پہویندے نے میں اس وجہ تو آکھیا الٹا نہ لٹاؤ تاکہ کل نو یہ نہ آکھن کہ تو اپنے باپ دے اکھاں تے پٹی بھی بدوا لئی اپنے پیر بھی بدوا لے اپنے ہاتھ بھی بدوا لے ابا جی ہاتھ تے پیر اس وجہ تو میں بدوائے نے جدو تسی میرے حرم تے چھٹی چلاؤ گے میں درد نال تڑپاں گا کتے میرے خون دا قطرہ تھوڑے جسم تے ڈگ نہ جائے کہ محبت جاگ جائے کتے غافل نہ ہو جاؤ کہ قربانی ادا نہ ہوئے ابا جی سیدھا کر کے لٹا دیو جدو باپ دے سامنے ایک گل کیتی اسماعیل علیہ السلام نے ابا جی مینوں سیدھا لٹا دیو جدو سیدھا لٹایا یہ منظر فرشتے بھی پہویندے نے رب دی بارگاہ عرض کردے نے یا اللہ یہ کیسا امتحان ہے کدی نبی کولوں حق دا امتحان لینا ہے کدی نبی کولوں سوچا تے پتر جدا کر کے امتحان لینا ہے کدی پتر دے حالت تے چھری چلوا کے باپ کولوں امتحان لینا ہے یا اللہ یہ کیسا امتحان ہے رب نے فرمایا فرشتیوں خاموش ہو جاؤ جو میں جان رہا ہوں تسی نہیں جان دے جدو حالت کے چھری چلان لگے حالت کے چھری چلان لگے پوری طاقت دے نال چھری چلاتے میں چھری نہیں چلتی غصے دے نال زمین تے سٹتے نے چھری نو مخاطب ہو کے آندے نے اے چھری جلدی کیوں نہیں تھی چھری رب دی بارگاہ عرض کر دی ہے بارگاہ جی آج اگر زبان دے دے تے تیرے نبی نال گل کرنا چاہنیاں رب نے زبان دیتی چھری نے سوال کیتا اے ابراہیم میرا سوال ہے جدو نمرود نے تانوں اگ وچ ساڑن دی کوشش کیتی اگ نے تانوں ساڑیا کیوں نہیں ہے غازی وال والے احباب تساں محبت بھی کرتے ہو میرے نال پیار بھی کرتے ہو عشق بھی کرتے ہو جملے تے غور کرے آجے ابراہیم نے چھری نو جواب دیتا اے چھری سن جدو مینوں نمرود نے اگ وچ ساڑن دی کوشش کیتی رب نے اگ نو آکھیا کہ میرے ابراہیم نو ساڑی نہ چھری نے سوال کیتا اے ابراہیم اگ نو رب نے کنی واری حکم دیتا رب نے ایک واری حکم دیتا تے چھری بول کیا دیے اگ نو رب ایک واری حکم دے کہ اگ تانوں نہیں ساڑ سکدی رب نے اج مینوں ایک واری حکم نہیں دیتا رب نے 70 واری حکم دیتا ہے کہ میرے اسماعیل نو کٹی نہ کیونکہ اسماعیل دی پیشانی وچ نبیاں دے سلطان آمینہ دے لال دا نور
ٹوٹی نا میرے